ممتاز ماہر تعلیم عزت مآب جناب محمد یونس فاروقی علیہ الرحمہ دی ایصال ثواب دی اس تقریب دے اندر شریک اللہ تعالیٰ انہاں دے درجات اور مراتب بلند فرمائے۔ اسی سارے انہاں دے واسطے بخشش دی طلب اور بلندی درجات دی دعا دے واسطے جمع ہوئے۔ یقیناً وہ بندہ بڑا خوش نصیب ہے جس دے واسطے فوت ہون تو بعد بھی بخشش دے اہتمام کیتے جان۔ خوبصورت ثنا خانان اپنی حاضری لگوا چکے، علماء کرام تشریف فرما۔ ایک حدیث پاک تلاوت کر کے اجازت دا طلبگار ٹھہراں گا۔ بخشش دی دعا کرنا اتنی عظیم سنت ہے، نبی اکرم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دنیائے اب و گلد اتے تشریف لے آئے تے اوندیاں نال اپنی امت دے واسطے بخشش دی دعا فرما دے سن پہ۔ اگر نبی پاک سور غار گئے تے تامی امتی دے واسطے بخشش دی دعا ہوندی ہے پئی، جے نبی ہیرا غار گئے نے تامی بخشش دی دعا ہوندی ہے پئی، جے شب برات ویکھو برات دی رات ویکھو تامی بخشش دی دعا ہوندی ہے پئی، جے معراج دی رات ویکھو تے عرش اولا اتے جا کے بھی بخشش دی دعا ہوندی ہے پئی۔ بھئی اے یار غار مزار، اگر توجہ کرو نا ایک جملہ دینا چاہنا، اے یار غار ہی نہیں کہ نبی یارہ کو بیٹھے دعا کی تھی، نبی غارہ میں گئے تھے دعا کی تھی، صرف یار تے غار ہی نہیں، وصال تو بعد تیرے میرے محبوب اپنے مزار وچ تشریف لے گئے تامی تیرے میرے واسطے بخشش دی دعا فرما دے سن۔ بس یہ حدیث پاک پڑھنی تے اجازت چاہوں گا۔ میں عرض کی تھی کہ تو یار غار نہیں، بعد از وصال مزار دے وچ نبی گئے تامی بخشش دی دعا ہو رہی ہے۔ تیرے تھے میرے نبی صلی اللہ علیہ وسلم دے چچا زاد بھی نے صحابیت دا بھی شرف حاصل ہے، قرابت دا بھی شرف حاصل ہے۔ حضرت عبداللہ بن عباس، حضرت فضل ابن عباس رضی اللہ عنہ، فضل ابن عباس فرماتے ہیں نبی پاک دا وصال ہویا حجرہ عائشہ صدیقہ دے اندر، نبی پاک دی چار پائی نے تھوڑا جا سرکا کے جتھے نبی پاک دا وصال ہویا سی چار پائی نے تھوڑا جا پچھے کر کے صحابہ کرام نے نبی پاک دی قبر کھودنا شروع کی تھی۔ ادھر قبر تیار ہوں دیئے بھئی، فضل ابن عباس فرماتے ہیں میں نکرے لگ کے رون لگ پیا۔ جے تسی توجہ کرو تے میں رومی کشمیر دی بولی جدساں کیوں نکرے لگ کے روندے سن پہ؟ سبحان اللہ، اپنی مرضی نہ رکھو خواہ، اپنی مرضی نہ رکھو، سبحان اللہ۔ حضرت فضل ابن عباس فرماتے ہیں میں نکرے لگ کے رونوا پیا، کیوں رونوا اسیاں ماڑے تے دنیا کر دے وچھڑ جان محبوب جنا دے اور نہ جیوں دے نہ مر دے وچھڑ
جان محبوب جنا دے او نہ جیوں دے نہ مر دے ٹوٹے یار دلا دے جانی وطن چکے مہارا اجڑی بستی نظری آوے کانڈ کی تھی جد یارا اجڑی بستی نظری آوے کانڈ کی تھی جد یارا جنوں میریاں اوے اکھیاں ٹوٹنے او نظری نہ آوے سوچ میں سجیاں گلیاں دی سر تے ویڑا کھا بڑیا وے یار فریدہ آتھے کی پسڑا جیتے دل پر نظر نہ آوے فضل ابن عباس فرماتے نے ادھر قبر تیار ہو گئی نبی دے صحابہ نے نبی دے مبارک جسم نو چکیا تے قبر دے وچ رکھ دیتا یعنی مزار دے وچ نبی نو لٹا دیتا میں موضوع دے وچ فرما دے نے جدو نبی پاک دے مبارک جسم نو قبر دے وچ رکھ دیتا میرے دل نے آکھیا او فضل ابن عباس ہونے نبی دی قبر بندیا جانی ہے جاندی جاندی واری اللہ دے یار دی زیارت کر لے فضل فرما دے نے میں نکروی اٹھیا نبی دی قبر دوتے آ گیا آکے نبی پاک دی زیارت کی تھی میں جملے حدیث دے پڑھن لگا فَإِذَا رَأَيْتُ شَفَتَيْهِ فرما دینے میری نظر جدو نبی دے لباں دی اتے پئی جدو میں نبی دے لباں نو ویکھیا تڑپ کے رہ جا کے مسلمانوں جدو نبی دے لباں نو ویکھیا یا تحرکان میرے نبی دے لب قبر دے وچ حرکت پہ کر دے میرے نبی دے لباں دی اندر حرکت ہے میرے نبی دے لب قبر دے وچ ہل دینے پہ فرما دینے جدو میں نبی دے لباں نو ہل دیا ویکھیا قبر دے وچ اتر گیا فَأَدْنَيْ تو آزانی میں اپنا کن نبی پاک دے لباں دے قریب کیتا تاکہ سنا دے سی میرے نبی کی فرما رہے نے جدو میں اپنا کن نبی پاک دے لباں دے قریب کیتا فرما دینے نبی پاک دے لباں دی وچ آواز ہوندی سی پئی میں اپنے کان دے نال او الفاظ سنے نے الفاظ سنو گے ایمان عش عش کری اٹھے گا ایک واری اونا لفظاں دا استقبال کردیا ہویا اچھی بولو سبحان اللہ تھوڑا جا بیٹے توجہ میرے الکرد کھولے نو فضل فرما دینے میں نبی پاک دے لباں دے قریب کان کیتا میرے نبی دی آواز پیوں دیئے اللہم اغفر لے امتی
سینے دا زور ہاتھ اونچا کر کے بول سبحان اللہ امتی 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 میرے نبی دی آواز ہو دیئے پئی چھت دیا مالکا ساری کائنات خالقا میں محمد مزار دے وچ لیٹ کے بھی تیرے تو غور کچھ بھی نہیں منگتا بس اپنے امتی واسطے میں بخشش دی دعا پیا کرنا جیڑے کہیں دے سن مرا کے لال تیرے اجیو نوی باریاں باریاں نی جیڑے تک دے سکتی نے راتی اجیو نوی باریاں باریاں نی جیڑے کہیں دے سن مرا گے نال تیرے تیرے اجیو نوی بازیاں محمد بوٹیا جھوٹا یہ جگ سارا کملی والے دیا سچیاں یاریاں نی